مسلمان نو تے مدینہ باہر کڑ چھڑدا ہے انہاں نو تے سوڑ پہ جاندی ہے تے میں جناب دی خدمت وچ یہ عرض کرنا چاہنا مدینے دی تے گل ہی نہیں ہے تے گل ہن مدینے والےاں دی پی ہوندی ہے اے میرے عزیز میرے دوست اگر کوئی ساتھی سنگی اللہ انہوں مدینے لے جائے سرکار دے روزے سامنے کھلو کے عالم تصور نال سوال کرے یا رسول اللہ پاکستان دے پکاؤں دینے ابو بکر یار تو بڑا دور رہے آئے مدینے آئے تے اکھاں کھلیاں نے فرق ہی کوئی نہیں ایکو کمرہ آئے یار دے قدمہ وچ یار ستا پہ آئے پھر فقیر دا جملہ یاد رکھی کہ محبوبہ وچ نکتا جینی جیڑا کرن تو باز نہیں قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس میں کیا نہ پیا قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس یا اللہ تیری پناہ منگنا اوس خبیث کوڑو جڑا سینیوں وچ وسواس ڈال دے میں تیرے کو اس خبیث تو بچائیں جڑا سینیوں وچ وسواس ڈال دے الذی یوسوس فی صدور الناس جڑا بندیاں دے سینیوں وچ وسواس ڈال دے گل انج نہ ہے جی میں میانے کردے ہیں میں کیا میانے اپنی تے نہیں نہ بڑھائی جانے من میانے تے قرآن پہ پڑھ دے وہاں گال انج نہیں جی میں میانے دس دینے میں کیا میانے اپنی دسیے تو مڑ پیشاں چاٹ آجے میانے قرآن پڑھ دیں تو مڑ باس وسا کیوں ڈال یاد رکھنا اگر کوئی حضور دے صحابہ دے بارے وسوسہ پائے یا حضور دی آل دے بارے وسوسہ پائے تو پڑھیا کرو قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس تیرے رولے مک جان گے تاظم چشتی کہندے نے محبوبہ وچ نکتا چیتی جیڑا کرن تو باجے تیرا دعویٰ محبت جھوٹا تے نہیں اے حضور دے یار نے اے حضور دی آلے اے کلمہ پڑھنے والے امتی حضور نال نسبت رکھن والی کسے شے وچ وی نکتہ چینی نہیں کری دی میں آنا آدم چشتی صاحب نے اتاری صاحب ڈیرہ بن چھڑیا ہے فرماندے نے محبوبہ وچ نکتا چینی جیڑا کرن تو باز نہیں آدھا تے اصل منافق سمجھی اسنو تے او جھوٹے پیار
سے عشق دے مفتی تے او مڑ مڑے فرماندا تے آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر نہیں آندا کیا کہ آزم جتھے دل لگ جاوے اتھے عیب نظر وہ کیسا امتی ہے جنہوں حضور وچ عیب نظر آؤندے وہ کیسا امتی ہے جنہوں حضور دے یاراں وچ عیب نظر آؤندے وہ کیسا امتی ہے جس نو حضور دی پاک آل وچ عیب نظر آؤندے ہنان یزید میٹھا لگدا رہندا عزیزو غلاماں دا اہل السنہ دے عقائد و نظریات رکھنے والے غلامہ دا عقائد و نظریات رکھنے والے ایویں نرے جذبات رکھنے والے نہیں عقائد و نظریات رکھنے والے اہل السنہ نے شریعت تے اپنی دھونس نہیں کدی جمائی سنی ہوئے جڑا شریعت دا پابند ہو جائے